بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ استاد شعراء کرام توں، سینئر شعراء کرام توں اجازت لیندے ہویاں اپنی نوکری دا آغاز۔ اگلا علامہ میرا ایڈوانس ودا تے بھائی امجد پیا آہدا پیا اج رج کے پڑھ لئیں۔ پہلا دوہڑا استاد محترم جناب اقبال رمیز حیدری صاحب، محترم محمد خان ناصر صاحب، حاجی محمد حیات بھٹی صاحب، انجم سلیمی صاحب، جملہ سینئر شعراء اجازت لیندے ہویاں۔ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا اے، دوہری پیار دی چس ہو گئی اے۔ سلامت رہو جی۔ بسم اللہ۔ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا اے، دوہری پیار دی چس ہو گئی اے۔ اوئے کڑی پتل دی ودھ گئی اے سونے توں، تیرے نال جو مس ہو گئی اے۔ تے اسی عاقب حسن شناس ہاسے، اسی عاقب حسن شناس ہاسے، تائیں جند بے وس ہو گئی اے۔ اوئے سوہنے بہوں بہوں ویکھن دنیا تے، تیتھے آن کے بس ہو گئی اے۔ بسم اللہ۔ بسم اللہ جی، بہت شکریہ جی۔ بسم اللہ، ہک دوہڑا ہور۔ بھائی فلک شیر ہاشمی صاحب، بھائی طاہر کلواڑ صاحب، بھائی ظہیر گولپوری، جملہ احباب، ہک دوہڑا ہور جناب دی نذر پیا کرینا۔ جٹیانہ صاحب، ناطق صاحب، سارے میرے مہربان تشریف فرما ہن۔ بھائی خالد بخاریاں والا۔ کچی نیندر اچ ہائی چن عاقب دا، ککھ کھڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ جی بسم اللہ۔ کچی نیندر اچ ہائی چن عاقب دا، ککھ کھڑک پیا، ککھ کھڑک پیا، بسم اللہ جی، ککھ کھڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ اوئے اوہدے ساہ دے سیک تے اگ وانگوں بت بھڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ تے کوئی ڈر، بہت شکریہ بھائی طاہر کلواڑ صاحب، کوئی ڈر نندرانیاں اکھیاں وچ جداں رڑک پیا، جداں رڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ او ستا پیا ہائی ہاں تے سر رکھ کے، ہاں پھڑک پیا، اوہنوں جاگ۔ جی بسم اللہ، بہت شکریہ بھائی طاہر، بہت مفت۔ جی بسم اللہ جی، بہت شکریہ۔ جی بسم اللہ۔ میں آکھیا غزل نظم سناون والے بے تاج بادشاہ بیٹھن، چلو ساڈے دو دوہڑے ہور۔ جی بسم اللہ، بسم اللہ۔ سائیں دوہڑا جناب دی نذر پیا کرینا۔ اسے توں بھائی خالد پیا آہنا کہ جی بسم اللہ، توں بندہ تاں ڈٹھیاں ہی میلا ہونا ایں۔ توں بندہ تاں ڈٹھیاں ہی میلا ہونا ایں۔ اللہ بخشیا روپ سجیلا ای۔ اوئے شالا کہیں دی نظر نہ لگ جاوی، اکھ چیرویں بت لچکیلا ای۔ بسم اللہ بھائی ظہیر گولپوری صاحب، بہت شکریہ۔ اور رٹھا نہ کر عاقب کملے دا، بھائی شانی رائے، پورا گروپ، بھائی اظہر۔ سائیں رٹھا نہ کر عاقب کملے دا، تیرے باجھوں کون وسیلا ای؟ او ہر کہیں دی گل نہ من لئی کر، اے ملک بڑا دردیلا ای۔ بہت مہربانی فرہاد صاحب دی داد میرے واسطے کسے ٹرافی توں گھٹ نہیں جی۔ جی بہت شکریہ، بہت مہربانی، سدا سلامت رہو۔ جی میں دو دوہڑے ہور حاضری دے، بسم اللہ۔ نہیں نہیں، مقرر تاں میری عمر ہی نہیں۔ جی بسم اللہ، ہک اگے مسے آیا ہے حال وچ۔ جی بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ میں ادوں ٹائم گھٹا لیساں جی، پریشان نہ ہوو، دو دوہڑے ہور۔ جی بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ سائیں تساں توجہ کرنی ہے۔ کوئی دور آہی پوری پوری رات خدا دی میری سک دی پیگھ جھٹاوے۔ ایہہ کداں دی گل اے؟ میرے سر تے جدن جٹاندے ہن بختاں دے بوٹے ساوے۔ اداں ہوندا کی آہی کہ میرے سر تلوں ہال توں بانہہ ناہی کڈھدا، میرے سر تلوں ہال توں بانہہ ناہی کڈھدا۔ اللہ وت او دور وکھاوے، جو چڑیاں نوں آکھنا نہ بولو، میرا عاقب جاگ نہ جاوے۔ جی بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی جی، بہت نوازش۔ دوبارہ تے پابندی لگی کھلی ہے۔ نہ، دوبارہ پابندی ہے۔ اگاں اگاں سناوے، دوبارہ نہیں۔ جی بسم اللہ۔ ٹھیک ہے جی۔ بھائی جاوید خان جی، ہن جٹیانہ صاحب دی فرمائش، حکم ہے پہلے۔ ساریاں سنا، پر دوبارہ۔ کہ انجے وانگ، انجے وانگ بہار آئی وطناں تے، آ کر ونج آپ تسلیاں۔ انجے کئے دن شرم دی چادر وچ پھل بنن توں پہلے کلیاں۔ تے جداں رکھنا اے نرم قالیناں تے، جداں رکھنا اے نرم قالیناں تے پیراں دیاں نازک تلیاں، او تینوں عاقب یاد آندیاں ہوسن ساڈے تھیں دیاں کچیاں گلیاں۔ جی بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی، بہت ساریاں محبتاں۔ میرے بھتیجے عمار دا حکم، ہن میں مکیندا پیاں، حاضری مکیندا پیاں۔ بھائی جان، میرے بھتیجے عمار خالد دا حکم تے بہوں ضروری حکم ہے۔ میرے بھتیجے وی ہن تے میرا وڈا بھرا وی وچے بیٹھا ہے کہ میرے صدق دا عالی شان محل نفرت دے زلزلے ڈھا چھڈیا ہے۔ دورے واہ کے ہل بے وسیاں دے اتوں غربت پھیر کرا چھڈیا ہے۔ تے متاں پاک انا مجروح ہووے، متاں پاک انا مجروح ہووے، دے سک نوں صبر دا پھا چھڈیا ہے۔ اوئے اونوں قاصد ونج کے دس چھوڑیں، تینوں عاقب ذہن توں لاہ۔ جی بسم اللہ۔ فرمائش ہے جی، جی ڈبہ پے کے سنائینا۔ ہن ڈبے پے کل جاون نہیں نہ پئے دیندے نکے بھرا۔ بھائی جان، میرے بھائی جاوید خادم صاحب، پنجابی رونقاں چینل والے، انہاں دا حکم کہ جدن وی ملیندا ہے، بڑا لطف آندا ہے، تھرا کے او آہدا ہے، بڑا چنگا لگا ہے۔ نشیلے لباں تے حسیں مسکراہٹ سجا کے او آہدا ہے، بڑا چنگا لگا ہے۔ میں فرہاد صاحب، میں دلبر دے پاکیزہ چہرے توں عاقب جدن وی نگاہواں نوں بوسہ کرینا، شہادت دی انگلی تے اپنا انگوٹھا رلا کے او آہدا ہے، بڑا چنگا لگا ہے۔ جی بسم اللہ، جی بسم اللہ جی۔ تھلواں ہوٹھ دنداں ہیٹھ کتھاڑوں اس دی۔ او بہوں پرانا ہو گیا جی۔ جی بسم اللہ۔ ہک دوہڑا ہور کہ تیرے نقشے اکھیں اگوں نہیں پئے ہٹدے، کھبھیا اے دل بیمار اچ۔ بھائیا طاہر کلواڑ، انج کھبھیا اے دل بیمار اچ، تیرے ہک واری ہس کے ویکھن تے ویندی پت جھڑ بدل بہار اچ۔ تے بہوں ڈھیر مٹھاس اے قسم خدا دی، انجم جٹیانہ، بہوں ڈھیر مٹھاس اے قسم خدا دی، توئیں ڈھول دی گل گفتار اچ۔ او کئی عاقب نت چتھڑیندے ہوسن تیری پلکاں دے جھمکار اچ۔ تے اتھے ہی میری حاضری دا آخری دوہڑا کہ تینوں کسے دے رج کے، ائیں رج کے ویکھنا ہا، جے جھال جھلیندی دل توں۔ بسم اللہ۔ سائیں، تینوں کسے دے رج کے ویکھنا ہا، جے جھال جھلیندی دل توں۔ او انہاں بجلیاں کھیون دا ول سکھیا اے تیری پلکاں دی جھل مل توں۔ تے پہلے دل وکیا، مڑ زندگی وک گئی۔ ناطق بلوچ، پہلے دل وکیا، مڑ زندگی وک گئی، توں بشر دی مٹھڑی کھل توں۔ او کئی عاقب روز ڈنگیندے ہوسن تیرے تلوے ہوٹھ تے تل توں۔ بہت شکریہ۔ زلفاں نوں عاقب۔ اللہ دی سہوں لئی یار۔ اوہدی بجائے ہور ہک سنا دینا۔ مینوں قسم اللہ دی یاد ہے۔ جی ہاں، ایہہ میرا بھرا آہدا اے بھئی ہک تل نال کجھ نہیں بننا۔ ایہہ سنا بھئی ہک تل اے ڈھول دی گردن تے، جئیں کل کائنات بھلائی ہوئی اے۔ ہک تل اے ڈھول دی گردن تے، جئیں کل کائنات بھلائی ہوئی اے۔ دوئے تل رخسار تے کھاڈی دے وچکار کچہری لائی ہوئی اے۔ تے ہک نکے جیہے تل پیشانی دے رنگ روپ دی شان ودھائی ہوئی اے۔ او اس تل دے عاقب کیا کہنے، جئیں اکھ اچ تھار بنائی ہوئی اے۔ بھائی جان، آخری دوہڑا میری حاضری دا، میں وی تھک گیا، میرا گلا وی بڑا، ہک گڈی دو مریض آیا ہے۔ تے اللہ تعالیٰ سکھ صحت دیوے میرے بھرا ناصر طیب نوں، میری دھرتی دا مان تران، خالق کائنات سلامت رکھے میرے بھرا نوں۔ سائیں، دوہڑے تے توجہ کرنی ہے کہ جداں ٹرنا ہے۔ فرہاد صاحب، تہاڈی نذر، ہک ایویں وچوں یاد آ گیا ہے کہ مصور ہیں تاں من لینا، مصور ہیں تاں من لینا، نظارے قید کر سکنا ایں۔ عجوبے کل زمانے دے وی سارے قید کر سکنا ایں، منافع قید کر سکنا ایں، خسارے قید کر سکنا ایں۔ توں اپنے فن دے کاغذ تے ستارے قید کر سکنا ایں۔ میں عاقب ساہ وی لکھ دینا، میں عاقب ساہ وی لکھ دینا۔ بھائی شہزاد سلیم صاحب، میں عاقب ساہ وی لکھ دینا۔ توں بس اتنا چا دس مینوں، اوئے میرے دلبر دی اکھیاں دے اشارے قید کر سکنا ایں؟ سلامت رہو۔ آخری دوہڑا کہ جداں ٹرنا ایں ٹور شرابیاں ورگی، تیرے ہوندن وال اٹھا اچ، ہر قدم تے انج پئے لڑکاں مارن، جیویں جھوٹن جھاڑ ہوا اچ۔ تے ہک لٹ معصوم جبین تے تڑپے، جیویں نانگ آ ویندا اے بھا اچ۔ او کدی سوچیا ای کتنے دل ولٹیندن تیری عاقب زلف سیاہ اچ۔